وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واذكر في الكتاب إبراهيم إنه كان صديقا نبيا. إذ قال لأبيه يا أبتي ہر قسم کے حمد و ثنا اللہ رب رحمان واسطے، درود و سلام امام کل ختم الرسل انسانیت معلم اعظم کائنات دے رہبر و رہنما میرے تواڈے دلاں دی بہار محمد رسول اللہ سرکار کا نام آئے کوئی زبان خاموش نہ رہے. جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی. محترم بزرگوں، عزیز ساتھیوں، نوجوان بھائیوں، قابل عزت قابل احترام پردے اندر بیٹھ کے سننے والی، عزت دلائے احترام دلائے میری ماں اور بہنوں، آج مورخہ 26 اگست 2022 کا عظیم شان فقید المثال خاتمۃ المبارک. آج کا عنوان ہے باپ کی عظمت. ماں دی عظمت تے تسی ہر خطیب کو سنی. آج میں انشاءاللہ جھڑیاں لا دے ماں انشاءاللہ. میں دعا کو ہاں مسجد محمد رفیق صاحب اور منیر صاحب، ملک افضل صاحب اور دیگر نظر رفاقہ تمام دیا محنتاں کاوشاں کوششاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. میرے واسطے خوشی دی بات ہے میری جماعت عظیم خطیب میرے محترم بھائی اور انشاءاللہ الرحمن میرے رفیق سفر میرے محترم بھائی حافظ جہانگیر صاحب، میں منبر رسول تے کھڑا ہو کے ہاتھ اٹھا کے دعا کرنا مالکہ میرے ویر کو دین دا کام لے. اچھی کو آمین. اور میرے چھوٹا بھتیجا میرا حافظ عفان صاحب، دعا کرو اللہ انہوں مکمل قاری قرآن بنا دے. حضرات، موضوع بڑا لمبا ہے، میں چاہنا کہ بغیر تمہید اپنی گفتگو دا آغاز کراں. توجہ میرے وقت کرو. ماں دی
شان تسی بڑی سنی ہے خطیباں کولو ادیباں کولو، تے میں قربان جاوا ناصر مدنی صاحب کولو، لیکن انشاءاللہ الرحمن اج میں چٹیاں داڑیاں والیاں دی شان بیان کروں انشاءاللہ۔ بڑے آندے نے میرے دوست یار بزرگ ساتھی جڑے آندے نے حافظ صاحب کیا باپ دا مقام قرآن حدیث سے کوئی نہیں؟ جیڑا اڑدا ہے جیڑا کوئی نواں ہوندا ہے ماں دی شان مولانا منظور احمد صاحب اللہ ولی کامل تے انہاں دی حفاظت فرمائے اچھی کو آمین فرمایا کر دے ایک ماں دی شان بیان کر دے جویں ٹیکے پیداوار ہوندے جتھے رب نے ماں دا مقام بیان کیتا ہے اوتھے اے بڈھے باپ دا مقام بھی بیان کیتا ہے۔ آؤ اور ایک رب دا نبی ہے، نبی بھی کوئی عام نبی نہیں، سبحان اللہ، انہوں جد الانبیاء کیا جانتا ہے، امام المواحدین کیا جانتا ہے، رئیس المواحدین کیا جانتا ہے۔ اتنی شان والا نبی ہے جنہی لڑی تے نسل وچوں آمنہ تے لال پیدا ہوئے جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ حضرات نبی رب دا مواحد ہے تے باپ مشرک ہے، مرضیاں کدیاں چل دیاں اللہ دیاں، باپ کو سمجھایا اللہ کے باپ مسلمان مواحد نہیں، بیٹا رب دا نبی ہے، رب نال پیار کرنے والے، لیکن باپ نال گفتگو فرمائی تے بڑے ادب نال فرمائی۔ کوئی سونے تو تے اگر نمازی پیو دے کو بول پہنے، تو تے مسلمان باپ دے کو بول پہنے، تو تے حاجی پیو دے کو بول پہنے، یقین جانو اے رب دے نبیو میں تو اڈے حوصلے تو صدقے تے قربان جاوا تو رب نے کٹے بڑے چکرے عطا فرمائے۔ باپ نو بلایا تے کھنو درا تے کلیجے ٹھارو تے باپ نو کنے بلایا مشرک ہے، اللہ نے پہلے نبی دی سچائی میں آئی، میرے اللہ اپنے قرآن پاک پر اعلان کر رہے ہیں، آؤ سونے میں قرآن دیا چھڑیاں لگا چھڑنا، فرمایا وَاذْكُرْ فِي الْكِتَابِ وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا۔ فرمایا میں سچے نبی دا واقعہ تانوں یاد کروانا چاہنا، ربا سونے کیسا نبی ابراہیم ہے، فرمایا ویرو قرآن پڑھدا جا رہا، فرمایا میرے رب نے وہ میرا بندہ قرآن پڑھ، چار مقامات باپ نال گفتگو فرمائی تے کیویں فرمائی سنیا جے، اذ قال لأبیہ، یار اج کلیجا ٹھر جے نہ بابیاں دا پتہ چل جے ساڈا مقام رب نے قرآن اندر نازل فرمایا، اذ قال لأبیہ یا ابتی، فرمایا اے میرے ابو جی چار واری تبلیغ فرمائی، انہیں فرمایا مورتیاں نہ بھوجو، انہیں کیا ہوئے ابا کر کے بلایا، اے چٹیاں داڑیاں والیاں دا تے رب حیا کردا، اوے سونے کدی تینوں جھڑک لین تے غصہ نہ کریا کر، انہاں دیاں گالاں سیاںیاں دے کیوں دیاں گالاں
دیا اور توجہ فرما لینا چار مقامات تے پیو نو بھلا تے چاری واری اپنے اپنے نو ادب نال بلایا احترام نال بلایا اپنے بابے نو بڑی عزت نال بلایا بڑا جناب احترام باپ دے نال فرمائے پاپا نمازی نہیں پاپا مشرک بت فروش نا بت پرست بھی ہے تے بت فروش بھی ہے لیکن اپنے باپ نو بلا یا آباتی حضرت ابراہیم نے دسیا نوجوانوں اپنے بابے نال ادب نال بولنا اپنے بابے نال پیار نال بولنا اپنے بابے نال احترام نال بولنا عزت نال بولنا احترام نال بولنا آؤ وقت گزردا گیا ہن آ گیا ابراہیم دا ویلا آ گیا ترجمانی کرنا بس قرآن پڑھنا تے اشارے کیتی جانے آؤ قرآن دی لہراں تے بہرا لا دیواں گا اللہ دی رحمت کاملہ دینا اور رب دا قرآن پڑھانا وقت آیا اور ابراہیم بڑھا ہو گیا اے آ بابا بن گیا انہاں دا بیٹا اسماعیل جوان ہو گیا بیٹا اسماعیل جوانی اندر آیا اللہ اکبر کبیرہ اے باپ کہنا او بیٹا میرا بیٹا میں خواب ویکھیا میں تیری گردن تے چھری چلا رہا وا تے بیٹا یک زبان ہو کے کہندا لاہوریو سنو قرآن فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى باپ نے کیا پتر میں تیری گردن تے چلا رہے ہوں تے بیٹا بولیا بزرگو قال یا اباتی فعل ما تؤمر ابراہیم نے کی کیا سی یا اباتی آج ویلا آ گیا کٹن دا ویلا آ گیا پتر نو اتنی بڑی گل کہہ چھڑیو بیٹا بیٹا گل سن لے میں تیری گردن تے چھری چلا رہا وا تے بیٹا آندا یا آباتی اس جملے اندر اپنے بڑے درد رکھے نے اس جملے اندر اپنے ادب ہی ادب رکھے آئے ہمیں کائنات چڑھا پہ محمد صلی اللہ علیہ وسلم عورت جو فرمایا آمینہ دے لوال تے رب نے قرآن اتاریا یار ابراہیم دی گل میں مکمل کرنا چاہ رہا وا جناب ابراہیم علیہ السلام تھا بیٹا علیہ بچپن اندر اللہ اکبر کبیرہ وقت آیا جوانیاں عمل کر گیا اے بیٹا جوان ہو گیا اما جی آجرہ فوت ہو گیا قبیلے والے نے حضرت اسماعیل دی شادی کر چھڑی بابے دا دل کیتا میں بیٹے نو مل کے آوا پاپا لمبے پہنے کر کے آئے آئے نا این کٹے نہ لبڑیا بابا آئے آئے نا آگے دروازہ کھڑکایا تے بیٹے نو آوازہ لگایا اور میرا بیٹا اسماعیل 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 باپ جیوے چاہے اپنے پتر نو بلا سکتا ہے پتر اپنے باپ نو دا نام لے کے بلا ہی نہیں سکتا آؤ ذرا توجہ فرما لینا اسماعیل اسماعیل کر کے پکاریا اے دی بیوی جناب اے بے دبتے گستاخ بیوی ہے نا اے جلدی نال باہر آئی آندی بابا کیویں آئے ہو اے آندے نے بابا بول کے آندا نا اوے بیٹا میرا بیٹا اسماعیل کتھے
بیٹھے آدھی حضرت انہوں نے شکار دی ایک چس پہ چکی ہے وہ شکار کرن گئے نے شکار کرن گئے نے انہیں نہ پانی پوچھیا نہ روٹی پوچھی ہے اللہ اکبر کبیرہ بابا واپس ٹر گیا ہے نا حضرت توجہ فرما لینا حضرت اسماعیل رات پہ گئی ہے میرا پیارا اسماعیل آلے گلی مڑیا تے لگ پیا خوشبو میرے ابے دی جاپ دی حضرت نو تانگ ایسی ملے دی باپ دی گھر آندے تے پوچھ دے دسو ہستی کوئی آئی ماپیاں دی خوشبو اللہ آؤ میرا توجہ فرما لینا بابا جی نے دروازہ کھڑکایا بابا جی نے پوچھا اسماعیل کتے ایک ٹوٹ پینی کو بولی ہے نا آدھی بابا او تیر صبح نکل جاندہ رات میں ہوندہ تے بابا نے پتر دے کردہ جائزہ لیا تے فرمایا بیٹا تواڈا حال کیویں چل رہا اے ان کہن لگی ہے بابے سمسان دی رو تڑپینا آنکھا لگی بابا کوئی حال نہیں چاجدہ کنالی نال ٹھوٹا پیا واجدہ لب جاوے شکار ساڈا پیٹ پیا راجدہ نیتے فاقے تے فاقہ ساڈے تائیں نا شکری بیوی کہہ رہی ہے نا حضرت ابراہیم نو کہہ رہی ہے چھت نبیاں دیئے نا آنی بابا سانو تے جنابے والا کھان نو کچھ نہیں لبدا حضرت اسماعیل مڑے گئی نا تے دوروں ہی لگ پہ اے تے خوشبو میرے اپے دی جاپ دی حضرت نو تانگ ایسی ملنے دی باپ دی گھر آندے تے پوچھ دے دسو ہستی کوئی آئی ذرا پیار نال کہنا گھر آندے تے پوچھ دے دسو ہستی کوئی آئی ماپیاں دی خوشبو اللہ علی اللہ پڑھ درانا ماپیاں دی خوشبو اللہ وکری بنائی آندی ہے اس نو جس دے دل دی صفائی گھر آئے پیا کہ اپنی بیوی نو پوچھیا آج کوئی آیا ہوئے ذرا دس کھانا یہ بیوی ہون لگی ہے جواب دیا لال عناتی رنگی داڑھی نام ابراہیم سی لال عناتی رنگی داڑھی نام ابراہیم سی پیاروں تے شوق وانو کہندے سلام سیر فنگی بات کوئی گل سمجھائی ماپیاں دی خوشبو اللہ وگری بنائی حضرت اسماعیل پیو دا اشارہ سمجھ گیا اے باپ اشارہ کر کے گیا سی پتر جدو میں دوبارہ آواں چنار جڑی بنگی کیوں لا چھڑی ہو اینو بدل دے نیک بیٹا پیو دے اشارے بھی سمجھ جانتا ہے تے جڑا بدبخت ہوندا ہے او باپ دی زبان جو گل نکلی بھی نہیں سمجھدا باپ نے اشارہ کیتا پتر اے چنار بنگی کیوں لا چھڑی سی تے نبیوں دی جماعت سبحان اللہ اسی تے اللہ دا شکریہ گزار بندیاں چوں تے حضرت اسماعیل تر پہنوں بیوی نو کہنا جانی بدبخت ابو ہمارے سی سبحان اللہ جانی بدبخت ہوتے ابو ہمارے سی آگ وچ چھال لا گئے آگ وچ چھال لا گئے رب دے پیارے سی گردن میری تے چھری او دے حکموں چلائی ماپیاں دی خوشبو اللہ وکری بنائی آندی اس نو جس دے دل دی
सफाई हजरत इस्माइल अलैहिस्सलाम ने अपनी बीवी को फारग कर दिता, तलाक दी दिती ना, एक और निकाह कीता हजरत इब्राहिम अलैहिस्सलाम, फिर आए दोबारा कुछ अरसे से बाद को पिछो फिर बाबा जी ने फेरे तवज्जो फरमा लेना, वो निकाह कीता रब दे प्यारे ने, ओ निकाह कीता रब दे प्यारे ने, साल को पिछों फेरे बाबा जी ने मारे ने, आके वेखे पुत दे महल चुबारे ने, दिती आवाज पुत्र ताई, बाबा जी आया के क्या इस्माइल इस्माइल, नो बड़ी नेक बाबे दी, बाबा पुत्र इस्माइल किथे आ, आंधी बाबा जी इस्माइल भी आ जाते ने, जरा खिदमत दे मौके ते दियो, जनाब खलील और रहमान दी रूह खुश हो गई हो, जानदे हो होंदी है करवाना ते एक दुआ होंदी है लेना, बड़े खुश नसीब ने जेड़े मापियां को दुआवां लैंदे ने ना, हजरत इब्राहिम अलैहिस्सलाम कहंदे ने ना, हजरत इब्राहिम फरमांदे ने बेटा तुहाडे घर दा गुजारा किवें चल रहा है, इशारा करके अगली गल शुरू करनी है ना, ये कहंदी है लोकी खावन अनाज असी गोशत उड़ाउंदे, रब दे एहसान साथों किवें लाज, ऐसी शुक्र गुजार बीवी अल्लाह साडियां मावा भैनों में शुक्र करने वाला उसी को आओ जरा तवज्जो फरमा लेना, कोई वीरो जिन्ना पाप नू सताया है, जिन्ना पाप नू रुलाया, पाप नू दुखी कीता, रब ने उन्हां नू रुला छड्या ना, बल्कि मेरे सामने हजारों मिसालां ने, रब ने ज़मीन तो उठाया ते आसमान तो थल्ले सुट छड़िया है, चल आओ जरा तवज्जो फरमा लेना, मेरे रब ने फरमाया अपने भाभियों नू तंग ना करया करो, आओ मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ते रब दा कुरान आया, और जिन्ने बाप नू दुख नहीं दिता, जिन्ने बाप नाल प्यार कीता, अपना ख्वाब भी नहीं छुपाया, रब ने उन्हां नू तखत भी अता फरमा दिते ते तखत भी लगा दिते में, आओ जरा तवज्जो फरमा लेना, ते जिन्ना बाप नू कदम कदम ते लाया ना, बाप नबी है बेटा भी नबी है ना, ते नबी दी जात नबी दी जात ए आले यकूब यकूब से बेटे ने ना, ए ना बाप नू लाया, बाप पुत्र दी जुदाई अंदर खामंदा वल्ला खत्म कर ले पुत्र की जुदाई अंदर ते जिन्ना रुलाया, फिर रब ने उन्होंने मंगते बड़ा छड़िया है, उन्होंने रब ने भेने बड़ा छड़िया, ताकि मैं रब दा कुरान पढ़िया था ते सुबह भी पढ़िया ना, मालिका तू बाप दी असमत बड़ा छड़िया ना, सदका लेते मजबूर कर दिता है, सोने बापे प्यार करया करो, इन्हां चिट्टियां दाड़ियां वाले दा हया करया करो, मेरे नबी ने फरमाया जेड़ा बापे प्यार करदा अपने मुट्टे मां बाप नाल प्यार करदा, मेरे नबी ने ऐसा बंदा अल्लाह पाक तेरे वास्ते जन्नत दा मेन गेट खोल छड़नगे, ओए मां दी भी अजमत बड़ी है ते पापे दी भी बोलो बड़ी है,
مائے جنت تے نبی دی زبان چو نکلیا ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے اور دا بیان چنگا لگدا ہی نہیں کلیا آپ اللہ جبریل تجا یا کہ سونے مولے فلک بھاپدا ہی نہیں میرے آقا نے فرمایا ماں جنت تے باپ جنت میں لگے باپ نو کھپانا باپ نو رلانا کوئی سونے تیرا باپ تے یقین جان جنہ باپ نو رلایا رب نے انہاں نو گوتے دے دے کے مارے آئے نبی دا واقعہ سن باپ رب دا نبی ہے بیٹا اے رب دا نبی ہے تے باپ آدھا بیٹیا آجا میری کشتی اندر سوار ہو جا باپ رب دا نبی نو ہے نا تے بیٹا اپنے گمانڈ اندر باپ نو آدھا ہے میں کوئی لوڑ نہیں تیری کشتی دی آپا ہاں نظر آئے میں چوٹی تے چڑھ جاؤں گا تے باپ آدھا بیٹا آج رب دے عذاب کرو کوئی بچ سکدا دعا کرو جنت تے سلاب دا عذاب آیا ہے اللہ انہوں نے نجات کا سارے کو آمین پچھلے بولو کو آمین اللہ جنہ مسلمان میرے کئی یار ادھر رہتے نے میرے فرمایا سے آپ سب دعا لازمی فرمائے دے اللہ انہوں تو اے عذاب نو ٹال لے آؤ میں تو جو فرما لینا امام کائنات تیرا نازل فرمایا رب دا نبی موسیٰ نوح علیہ السلام نا آدھا بیٹا آجا میری کشتی اندر سوار ہو جا بیٹا میرا بابا میں آج نہیں آ سکتا میں پہاڑا دیا چوٹیاں تے چڑھ جاؤں گا یہ آدھا رب دا نبی آدھا پتر آج پانی پتہ ہی کیویں ہونا وقیل یا رب بلعی ماعکی ویا سماء اقلعی وغیظ الماء وقضی الامر واستوت على الوجودیہ وقیل بعدا للقوم الظالمین آسمان میں پانی برسائے گا تے زمین جو بھی پانی نکلے گا تے رب نے پھر بندہ بھی تے کرنیاں سی ادھر ابراہیم دا پتر ربا سمجھ نہیں آ رہے آج ابراہیم دا بیٹا سبا ہو رہا اسماعیل گردن تے چھری چار رہے ربا او دا کی قصور ہے او تے عدب والا سی فرمایا میں بندہ بھی تے کرنیاں نے جیڑا نا فرمانے او کھوتے کھا رہے ہیں جیڑا پاپ دا فرما بردار ہے او جنتی تمبے آ رہے ہیں آؤ ذرا جو فرما لینا میرے آقا نے فرمایا تیرا باپ اگر دنیا تیرا سینا یار میں خبرہ چھڑنا نہیں آیا رب کعبہ دی قسم حوالے میں دھارا میرے آقا نے فرمایا جدہ باپ دنیا تیرا سینا تو بندہ سمجھ لوے او دینا او دا رب بھی راضی ہے انتے عجیب مور بن گیا باپ ایک کرے تے پتروں کو چار کر دیتے ایمان میں دسو اینڈ ہو رہا کہ نہیں ملکے پاکستان اے سوڑے باپ نو ستایا نہ کر آتے نو قرآن دا ایک سچا واقعہ سبحان اللہ تیرا کو سبحان اللہ بنی اسرائیل میں انشاءاللہ تو اللہ دا قرآن سنان لگ گیا بنی اسرائیل دا ایک واقعہ جناب موسیٰ علیہ السلام نے دور دا واقعہ ہے ایک بڑا مالدار بندہ گزریا بڑا ہے لیکن اولاد کوئی نہیں
یار مال نال بیٹے مل دے کوئی مال دولت رب نہیں ویندا رب ویندا تیرا تقوی ویندا پرہیزگاری ویندا نا اے بنی اسرائیل دا ایک واقعہ دسن لگا اولا تو جو فرما لینا رب دا نبی موسیٰ انہاں دی قوم دا واقعہ اے بندہ بڑا مالدار نا انہیں جناب اپنے بھتیجے نو اپنے گھر رکھ لیا نا اینا مال بھتیجا بے ایمان ہو گیا مرضیاں رب دیاں چلیاں کر دیاں مرضیاں دا مالک کون ہے اے جناب روزانہ کوئی نہ کوئی نواں منصوبہ بناوندا ہے نا اپنے چاچے نو قتل کرن دا ہائے اللہ ایک دن نے موقع پا لیا رات پہ گئی انہیں اپنے چاچے نو قتل کر دیتا استغفر اللہ اور میرو اج تے جناب والا کوئی اپنی بیٹیاں نو قتل کریا پانچ پھیر ماریا کوئی اپنے بڈھے بابے نو جائیداد دی قتل کریا انہیں اپنے چاچے نو قتل کر چھڑیا اللہ اکبر کبیرہ چاچا قتل ہو گیا انہیں رات نو لاش چکی تے لاش شریکاں دے بوے اگے سٹ دیتی ہے سیانہ بڑھے یہ آدھا ہے قتل اونا دے ناوے لا دیاں گا تے نالے اپنے چاچے دی دیت لے لانگا سونگ لے لانگا دیت لے لانگا صبح رولا پہ گیا کہ چاچے دنوں کنے قدر کیتا اے جناب کھلوندہ نہیں آندہ یا دیت دے دو محلے والے ہو یا میرے نال لڑن لئے تیار ہو جو گل پہنچ دی رب دے نبی موسیٰ کو پہنچ گئی آؤ ذرا توجہ فرما لینا نبی موسیٰ علیہ السلام فرما دینے اِذْ قَالَ مُوسَىٰ لِقَوْمِهِ يَا قوم والے جناب موسیٰ علیہ السلام کو لائے تے آگے عرض کر دینے موسیٰ رب دے نبی کو لا کے آندے نے اللہ اکبر موسیٰ ساڑا فیصلہ کرنا ایک قتل ہو گیا اے آندہ ہے میں قتل نہیں کیتا تے محلے والے کو دیت مانگدا تے آؤ قرآن پڑھئے فرمایا وَإِذْ قَالَ مُوسَىٰ لِقَوْمِهِ يَا قَوْمِ إِنَّكُمْ ظلمتم أنفسكم باتخاذكم العجل فتوبوا إلى بارئكم فاقتلوا أنفسكم جو فرما لینا رب دے نبی موسیٰ فرما دے قوم والیو سنونا وَإِذْ قَالَ مُوسَىٰ جدو کیا جناب موسیٰ علیہ السلام نے لی قوم میں گی اے قوم والیو اِنَّ اللَّهَ يَأْمُرُكُمْ میرا اللہ تو انو حکم دیندہ ہے ان تذبحوا بقرہ ایک گائے ذبح کرو تے قوم والے آندے نے قالو اے سارے لگے نے بولا اتتخذنا عضوا آندے نے قالو اتتخذنا عضوا اے موسیٰ ساڑے نال مزاق تے نہیں کردا تے رب دا نبی دا جلال اندر آ گیا غصے اندر آ گیا آدھا قال اعوذ باللہ ان اکون من الجاہلین میں کوئی جاہلا نبی مزاق کر دے پڑھے لکھے لوگ مزاق ممبر دا تقدس پہ مال جیڑا پڑھیا ہوئے گا وہ ممبر تے چڑھ کے یا رب دا قرآن سنائے گا یا مدینے والے دا فرمان پڑھے لکھے لوگ مزاق نہیں کرتے
تے جنہ دو کلاساں اوتھے تے دو اوتھے تے اوتھے اینے نو آوندا کھ نہیں، او لوگاں نو وقت اندر ہی پاؤندے نے۔ تے رب نے نبی نے کہا میرا اللہ تانوں گائے دا حکم دے رہا کہ اے بڑے چلاک نے، کسی طرح اللہ معاف کر چھڈنا، اے بار بار سوال کیتی جا رہے نہ تے سختی آ رہی، دین اندر سختی نہیں، سارے بولو دین اندر، دین اندر سختی نہیں، اینا جان کے اپنے اتے سختی کروائے، آخر کر لب دے گائے لب دے او دے کول پہنچ گئے جڑا اپنے بابے دا بڑا تابع تھا سی۔ اللہ ابن کثیر دی قبر تے رحمتاں دا نزول فرمائے، آؤ ذرا توجہ فرما لینا، آؤ ذرا کنا تابع دا سی نوجوانوں مسلمانوں، پاک نبی میں غلاموں توجہ کریا جے آخری گل لینا، امام نے کائنات چڑھا پہ محمد صلی اللہ علیہ وسلم، یار ایک کنا تابع داشنا، ایک کنا فرما برداشنا، آؤ ذرا توجہ فرما لینا، امام نے کائنات چڑھا پہ محمد صلی اللہ علیہ وسلم، ایک نے جنابے والا اے ننّا جیا چھوٹا جیا بچہ ہوندا سی جدوں نا ایدا بابا ستا ہے، ایک ہیرے وچ اگر آ گیا اے آندا اللہ کے والے ہو اے میں ہیرے بیچنے نے کوئی خرید لوے نا، اے آندا ننّا جیا بچہ تھوڑ کے آندا سداگڑا کنے دا ہیرا بیچنا نا، اے آندا میں 70,000 دا ہیرا بیچنا، ذرا نوٹ کریا جے گل، اے آندا میں تینوں 70 ماری دے چھڈاں گا، ذرا تھوڑا جہا انتظار کر لے، میرا بابا ستا ہے، چابیاں اودے سرانے تھلے نے، 70 دے چھڈاں گا، صبر کر لے انتظار کر لے، سداگر آندا تو مینوں 60 دے دے اپنے بابے نوں اٹھا لے، تے ننّا جہا بچہ ہی آندا بابے نوں اٹھانا نہیں، 80,000 دے دیاں گا، یار تیرا دل خوش ہو جائے گا، بچے دی تربیت ویکھ لے، اے آندا چل تو مینوں 50 دے تو 90 لے لے، اٹھانا نہیں، بابے نوں نہیں اٹھانا، اے پھر آندا جناب والا کردہ 30,000 تکر آ گیا، آندا بچیا اپنے بابے نوں اٹھا لے، اے موقع کدی روز روز نہیں لبدا، اے آندا اوے سداگرا بابے نوں اٹھانا نہیں، اوے نوجوانوں پتہ جے بابے نوں نیندراں کس ویلے آوندیاں، بڑی مشکل انہاں دی اکھ لگدی ہے نا، اے بچہ آندا تو میرے کولوں 1,00,000 روپیہ لے لے کے بابا اٹھانا نہیں، بابا نہیں اٹھانا، وہ پیاریا لیا اینا پیاریا نا پیار کریا کر، اینا پیار کریا کر، باپ نے اٹھایا نہیں، اے سداگر ٹر گیا، وقت آیا، اے ماں باپ نار ہو گیا، بچہ نے چھوٹا ہے، اے دے کو ایک پچھڑی کری جنہوں بچی کہندے اور پنجابی زبان اندر، آؤ رکھو جو فرما لینا، غور کر دیا جانا، امام کائنات چڑھا پہ محمد، یاد ہے مزہ نہیں آیا، میں صرف ایک کو لالچ لے کے ہونا، سرکار تے درود پڑھنا، سرکار تے درود پڑھنا، میں اپنی قبر بھی بہتر بنانی، انشاءاللہ تو آگی بھی بنانی ہے نا، امام کائنات چڑھا پہ محمد صلی اللہ علیہ وسلم، وقت آیا، وقت گزردا گیا نا، اے بابا بیمار ہو گیا نا، بچہ نے چھوٹا جیا ہے، اے دے کو ایک بچی کھڑی ہے نا، انہیں دل اندر سوچیا اگر میں مر گیا میرا بال بھی چھوٹا ہے، میری بیوی انہوں سنبھال نہیں سکے گی، یہ ضائع ہو جائے گی، انہیں بچی دی رسی کھولی ہے تے جنگلہ اندر لے گیا ہے، آدھا مالکا اے میں بچی جیڑی بچی ہے نا
گاں دی جڑی بچی ہے نہ تے بچی ہے اے میں تیرے حوالے کرنا وا اے میری امانت ہے تیرے بات تے نالا دا مالکا میرے امید ہے تو میری امانت کبھی ضائع نہیں کرے گا اے چھوڑا وقت گزردا گیا ٹائم لگدا گیا اے بابا بھی بہت ہو گیا اے بچہ ذرا جوان ہویا ماں نے بیٹھیا جوانیاں آ گیا میرا بیٹا جوان ہو گیا آدھی ہے بیٹا تیرا بابا ایک تیری امانت تیرے رب دے حوالے کر کے گیا سی چار جنگلاں اندر ٹر جا جنگلاں اندر ٹر جا جا ذرا وہ بچی لب کے لے گیا بچہ آندہ امی میں کی میں پتہ چلے گا بچی دا ماں نے نشانیاں دسیا گیا تے بچی میں لگئی نا تے بچی لے کے گھر آیا ہے پیچھو اور چودھری آ گئے وہ جی نہ قدر نہ پوچھنا سی وہ آ گئے آگیا لگی وہ نوجوانہ بچی بیچنیاں آندہ بیچ دیا کی دن دیو فرمایا تو لے لیتے اچھی دے دے پاتی نیند دا مول پہن لگیا دے جدو اٹھایا نے قیمتی ہیرا چلا گیا آج باپ دی نیند دا مول پہن لگا آندھا نہیں میں دو تو نہیں آدھے تین لے لا حتیٰ کہ 10 تک پہنچ گی بچہ منیا نہیں موسیٰ علیہ السلام بول گئے آدھے موسیٰ مانتا ہی نہیں تے مانتا ہی نہیں انہوں تے 10 دینے اور لیتا ہی نہیں تے موسیٰ علیہ السلام نے غصہ چڑھیا سی انہوں نے فرمایا جیویں دینا اویں لے لو حضرت موسیٰ کو واپس آئے نا اتنا جناب ایک پاسے او گار کی تے ایک پاسے سونے دا ٹھیلا چھڑے آئے آدھا تو جو فرما لینا رب نے مول پایا کہ نہیں پایا باپ دے احترام دا رب نے مول پا چھڑے نیند دا مول رب نے امیر کر چھڑیا ایوے تے سونے دی زبان چوں نہیں نکلیا جیڑا ماں پیو نال پیار کرے گا جیڑا ابو نال پیار کرے گا انہاں چٹیاں داڑیاں والے دا حیا کرے گا اللہ او دی زندگی اندر بھی برکتاں کر دیں گے مال اندر بھی اضافے کر دیں گے سونے باپ دی جدائی اونا پوچھو جنہ کل باپ جیسی نعمت کوئی نہیں روتے نے لکھ آن بہاراں وچ گلشن لکھ آن بہاراں وچ گلشن مالی باغ دے ول مک پرتاو نہ نہیں مالی باغ دے ول مک پرتاو نہ نہیں آواز مارنی نہیں ہو کسے باپ وانگو پوت کہہ گئے کسے گل لاؤنا نہیں جویں لال لٹائن باپ پیارے ایویں لاڈ کسے بھی لٹاؤنا نہیں دل روندا رہندا ہے تاں یاسر جان والے مڑ کے میرے آقا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک بندہ آیا آکے اندر آقا جی میرے ماں پیو نے میرے دیکھی آکے اماں ناراض واقعہ سن لو میرے آقا نے فرمایا جنت کا ونار کا فرمایا تیرے بڑھے ماں باپ تیرے واسطے جنت بھی نے تے جہنم بھی نے آقا جنت کی میں تے جہنم کی میں فرمایا اگر انہاں پیار کرے گا تے رب تینوں جنت دے چھڑے گا اگر پیار نہیں کرے گا تے رب تینوں جہنم دا بھالن بنا چھڑے گا باپ ستانا میرے آقا دی عدالت لگی ہوئی ہے ایک اور والا آیا
بڈھے بابے دیا شکایتاں کر رہے ہیں اگر باپ نہ نہیں بول دے آج جا کے باپ دے قدم چوم لے آج جا کے رو رو کے بابے دے پیری پہ جا بابا غلطی ہو گئی ہے معاف کر چھوڑ کدی اینج دی نعمت نہیں ملے گی پوچھ جنہ دیا جے بابے نظر نہیں آتے مجمع اندر اور روندے نے قرآن دے لیں مالکہ ساڑھے بابے نو معاف فرما میں دعا کرنا مالک اس مجمع اندر کسی دا بفوت ہویا تے دی قبر نو جنت بنا دے صبح فجر دی نماز پڑھنے واسطے مسجد گئے تو تین نوجوان مسجد اندر شور پیا ہویا میں کہ شاید کہ میں نماز کو لیٹ ہو گیا وہ تینوں میرے گل آ کے رون لگ پہ رات انہاں دیوال نے محترم نے میرے نال عشاء دی نماز پڑھی تو رات 12:30 بجے انتقال ہو گیا اللہ ان کی قبر میں جنت جمعے تو بعد جنازہ ہے ساری مسجد دا عظیم نمازی جڑا مسجد دا بھی خیال کرتا سی اور مسجد والے دا بھی خیال بابا جی ولی محمد اللہ انہاں دی قبر میں جنت دا پاک گل سنا رہے ہیں آخری بات دینا یہ اپنے بابے دیا شکایتاں کر رہے ہیں میرے آقا فرماندے نے یہ بابے نو بلایا جائے بابے نو بلایا گیا بابا گھروں نکلے آئے دل اندر شیر پڑھتا آ رہا ہے آدھا پترا چنگا نہیں ہو کیتا پترا مینو پیو بنا سمجھا گوانڈی سمجھ لینا گوانڈیاں تے رب نے حق بیان فرمائے نے تے نال بابا آندا پترا مینو مہمان ہی سمجھ لینا بڑھے ماپے مہمان ہی ہویا کردے نے پترا مینو مہمان سمجھ لینا تے آج نبی دی عدالت اندر میری شکایت نہ لانا تے میرے آقا نے پوچھا بابا جی وہ شعر سناؤ نا گل مکا دیے نا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے باپ دے گستاخ نو اج گرے پان تو پکڑیا جھٹکا دے کے سٹ دیتا فرمایا تو تے تیرا مال تیرے پیو دا ہے تو انا میرا پیو میرا مال کھا جاتا ہے آج بابے تو بڑا ہو گئے ہیں تے بابے کا کدی پتہ نہیں گیا رب کعبہ دی قسم کھا کے کہنا آج جیوے دا کرو گے بڑیاں اولاداں بھی انجی کر دے وہ آپ مارو کے بعد مشہور ہے یہ پترا میرے تھوڑا جاگے کر کے سکتی میں جیسے پیوں سکتے ہیں اس واسطے نوجوانوں اپنے ماں پہ پیار کرو محبت کرو الفت کرو دونوں کا بڑا اللہ نے مقام بیان کیتا ہے دونوں پیار کرو قرآن پاک اندر آیا اپنے ماں باپ دے تو اوف بھی نہیں بولنا ہوں بھی نہیں کہنا بابا تینوں پتہ ہی نہیں تینوں ککھ نہیں پتا سی تینوں سب کو سکھائے بڑھے پیو نے سکھائے خود ریڑیاں لگاندہ رہے ہیں خود محنت کر کے پتر ڈی ایس پی بنا دیتا پتر اور پتر دی ہوا ہی پڑی اللہ جنہ دیا اولادہ نافرمان نے اللہ ماپیاں دے تابع دار اللہ فرما بردار بنا میرے ایک بھائی کانے تو آئے نے صرف قرآن سنن واسطے آپ سب قرآن پڑھیا کرو اور بھائی علی رضا صاحب کتھو انہوں نے سٹیٹس پڑھیا ہو چونکہ تو آئے نے میں قرآن دی ایک دو آیتاں مولانا قاری عبدالحفیظ فیصل آبادی ترجمہ کے بعد مکانا جناب محمد قرآن کا سب نو الحمدللہ پیار ہے دعا کرو اللہ جتھے مولانا لیٹے نہ دی قبر میں جنت کدی کدی پڑھ دے ہوندے سن ضرب لنا مثلا ونسی خلقه ضرب لنا مثلا ونسی خلقه قال من يحيي العظام
دعواهم